أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة إن الله اشترى من المؤمنين بے شک اللہ تعالی نے سودا کر لیا ہے، خرید لیا ہے من المؤمنین اہل ایمان تو انفسہم انہاں دیاں جاناں دے بدلے وَأَمْوَالَهُمْ اور انہاں دے مال دے بدلے بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ بے شک اللہ تعالیٰ نے اہل ایمان نال اونا دیاں جاناں دے بدلے اونا دے مال دے بدلے جنت دا سودا کر لیا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچو جسم الرحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 11واں پارا سورت دا نام سورہ توبہ۔ اللہ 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 والو، ذی الحجہ دی آج 15 تاریخ ہے۔ اور ذی الحجہ دی 18 تاریخ داماد رسول
سیدنا جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن قرآن دیو پروانیو آج دے خطبہ جمعہ دے اندر سیدنا جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اونا دے فضائل نو اگر میں بیان کرا تو فضائل فضیلت دے اعتبار نال ایک بڑی لمبی فہرست ہے۔ عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اونا دی سیرت اور اونا دے فضائل و مناقب اے اپنی جگہ دے لیکن قرآن دے و پروانے و آج دے خطبہ جمعہ دے اندر میں جو مضمون جو عنوان تواڈے گوش گزار کرنا چاہنا وہ ہے عثمان فی الجنہ۔ قرآن دیو پروانیو دنیا دے اتے اللہ عظیم البردر نے سانو بھیجیا اور ساڈی رہنمائی واسطے انبیاء علیہم الصلاۃ والسلام نو مبعوث فرمایا۔ ساڈی تعلیم و تربیت واسطے اللہ نے اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کتاب مبین نو اتاریا اور ساڈی اے زندگی دا مقصد جو ہے او اللہ دی عبادت اور اللہ دی وحدانیت یعنی توحید دا پرچار اور توحید نو مننا۔ قرآن دے او پروانے ہو جیدو بندہ اللہ اور او دے رسول دے احکامات اور او بتائے ہوئے طریقے دے مطابق اپنی زندگی گزاردا ہے تے اللہ عظیم البردر انہوں انعام دے اندر اللہ جنت دا داخلہ نصیب فرما دین۔ اور وہ کتنے خوش نصیب لوگ نے جیڑے چل دے زمین تے تر دے زمین تے اور اٹھ دے بیٹھ دے اور انہاں دے لیل و نہار انہاں دے صبح و شام اللہ عظیم البردر نے
ਉਹਨਾਂ ਦੇ ਲੈਲੋ ਨਹਾਰ ਨੂੰ ਤੱਕਿਆ, ਉਹਨਾਂ ਦੇ ਸੁਬਹ ਸ਼ਾਮ ਨੂੰ ਤੱਕਿਆ, ਉਹਨਾਂ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਰਦਾਰ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਦੀ ਗੁਫ਼ਤਾਰ ਨੂੰ ਦੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਦੇ ਲੈਣ ਦੇਣ ਨੂੰ ਦੇਖਿਆ, تو اللہ عظیم البردر نے دنیا دے اتے ہی انہاں نو جنتی ہون دا سرٹیفکیٹ عطا کر دیتا۔ تے دعا کرو اللہ سانو تمام نو اللہ ایسے اعمال کرن دی اللہ توفیق نصیب فرما جیڑے اعمال دے ذریعے اللہ تو جنت دا داخلہ نصیب کرنا ہے۔ اور قرآن دے او پروانے ہو آؤ ذرا غور کر لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جگاں دے پیر علیہ السلام نے توحید دا نکارہ گھڑکایا، توحید دا اعلان کر دیتا اور توحید دی جدو صدا لگائی، منن والیاں توحید نو منیا اور پھر توحید جدو اختیار کی تھی تو اپنیاں نے یاراں نے اغیاراں نے تکلیفاں دتیاں، اذیتاں پہنچائیاں، دکھ دیتے، پریشانیاں دیتیاں، لیکن اہل ایمان اور توحید والے ان توحید دی خاطر او میاں دکھ برداشت کر لے، تنگیاں برداشت کر لیاں، دکھ تے صعوبتاں تے پریشانیاں برداشت کر لیاں، لیکن توحید نو چھڈنا گوارا نہیں کیتا۔ اللہ اللہ اور قرآن دے پروانے ہو آؤ ذرا غور کر لو، جس مقام ذیشان نو میں ابتدا دے اندر تلاوت کیتا ہے ذرا دوبارہ نوٹ کر لو۔ اعلان خداوندی ہے، کلام رحمان ہے، آواز آ رہی ہے، مولا فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ۔ اللہ فرماندے نے بے شک میں رب نے اہل ایمان دے نال سودا کر لیا۔ اللہ جی قادہ سودا کی دے، فرمایا انفسہم انہ دیاں جانا دے بدلے، وَأَمْوَالَهُمْ اور انہ دے مال دے بدلے، بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ فرمایا اے اہل ایمان جتھے تواڈے مال دی ضرورت بہ جاوے اپنا مال نشاور کر دیا دے، میرے راج قربان کر دیا دے، میرے رستے دے قربان کر دیا دے، اور جتھے اسلام نو تواڈی جان دی ضرورت پہ جائے اوتھے پھر جان بھی میرے رستے دے قربان کر دیا دے، مال دے جان میرے رستے دے لوٹا دیا دے۔ اے دے بدلے اندر فرمایا بے ان لہم الجنہ، میں رب دا تواڈے نال وعدہ ہے میں اے دے بدلے وچ تانوں جنت دا داخلہ نصیب کر دیواں گا۔ قرآن دے او پروانے ہو آؤ ذرا غور کر لو، ہائے میں صدقے تے قربان جاواں اے نبی دے صحابہ، نبی دے پروانے اور نبی دے ساتھی، خدا دی قسمیں انہاں جتھے مال دی لوڑ پئی ہے جگاں دے پیر علیہ السلام نے اعلان کیتا ہے، نبی دے یاراں نے توحید دے علم برداراں نے اپنے مال نو
نشاور کر دیتا ہے، اللہ دے رستے اندر قربان کر دیتا ہے۔ اور میں صدقے جاواں او میاں کلا مال ہی نہیں بلکہ جتھے انہاں دیاں جاناں دی اسلام نو لوڑ پئی ہے، ان اپنیاں جاناں اللہ دے رستے اندر قربان کر دیتیاں۔ آواز آندی ہے بے ان لہم الجنہ، بے ان لہم الجنہ۔ فرمایا اے اہل ایمان میں تواڈے مال اور تواڈی جان دے بدلے وچ تانوں جنت دا داخلہ نصیب کر دیواں گا۔ اور قرآن دے او پروانے ہو، نبی علیہ السلام دے پروانے، نبی دے صحابہ، اور میں تے پہلے دس دیتا ہے جتھے اسلام نو انہاں دے مال دی لوڑ پئی انہاں مال نے شاور کر دیتا ہے، جتھے جان دی لوڑ پئی ہے انہاں جان بھی قربان کر دیتی ہے۔ اور قرآن دے او پروانے ہو، کدھر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور کدھر جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں اے دسنا ہے کہ سیدنا جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ نہیں، دو مرتبہ نہیں، او میاں تین یا چار مرتبہ نہیں، بلکہ آقا علیہ السلام نے اپنی زبان نبوت وچوں سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو 11 مرتبہ جنت دی بشارت دیتی ہے۔ 11 مرتبہ کسے صحابی نو اتنی مرتبہ، حالہ میرا ابو بکر بھی جنتی، عمر بھی جنتی، علی بھی جنتی، لیکن جاؤ تاریخ اسلامیہ دا مطالعہ کرو، کسے صحابی نو آقا علیہ السلام نے اتنی مرتبہ جنت دی بشارت نہیں سنائی جتنی مرتبہ آقا علیہ السلام نے عثمان نو جنت دی بشارت دیتی ہے۔ 11 مرتبہ۔ آؤ ذرا نوٹ کر لو۔ نمبر 1، اے روایت سنن ترمذی دے اندر بھی ہے، اور اس روایت نو ابن حبان نے بھی روایت نو نقل کیتا ہے، اور روایت صحیح ہے۔ حدیث دے الفاظ نوٹ کر لو۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان علی جبل حراء فتحرک فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسکن حراء فما علیک الا نبی او صدیق او شہید وعلیہ النبی صلی اللہ تعالی علیہ وسلم و ابو بکر و عمر و عثمان و علی و طلحہ و زبیر و سعد بن ابی وقاص رضی اللہ عنہم۔ قرآن دے او پروانے ہو آغور کر لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام ہیرا پہاڑی تے چڑھے. حدیث دے الفاظ سنن ترمذی اندر بھی یہ روایت موجود ہے اور ابن حبان دے اندر بھی روایت موجود ہے. آقا علیہ السلام ہیرا پہاڑی تے چڑھے تے ہیرا پہاڑی ہلنا شروع کر دیندی ہے. فتحرک فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایتھے ایک بات نوٹ کر لو. بعض نے لکھے ہے، بعض سیرت نگاراں نے، بعض اس حدیث دے تحت بعض نے لکھیا ہے کہ اے زلزلہ آیا اور پہاڑی ہلنا شروع ہو جاندی ہے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے اپنی ایڑی ماری، فرمایا اے ہیرا رک جا، ٹھہر جا. بعض نے زلزلے دے الفاظ نقل کیتے نے لیکن زلزلے دے الفاظ درست نہیں. کیوں؟ اس واسطے رب دی پکڑ معاذ اللہ زلزلہ آئے تے نبی ایڑی مار کے انہوں روک سکتا؟ نبی نہیں روک سکتا. اور رب دے اختیار اندر ہے. ہاں آقا علیہ الصلوۃ والسلام جی دو پہاڑی تے چڑھے. فتحرک فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ ہیرا پہاڑی خوشی وچ آ کے ہلنا شروع کر دیندی ہے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے اپنی ایڑی ماری، فرمایا اسکن ہیراؤ فما علیک الا نبی او صدیق او شہید. فرمایا اے ہیرا تو نہیں جاندی تیرے اوپر ایک نبی ہے، ایک صدیق ہے تے باقی شہید کھلوتے ہیں. اللہ اللہ. وعلیہ النبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر و عثمان و علی و طلحہ و زبیر و سعد بن ابی وقاص رضی اللہ عنہم. میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہیرا پہاڑی تے ایڑی ماری. ہیرا جیڑی ہے اے پہاڑی جیڑی ہے او میاں ٹھہر جاندی ہے، رک جاندی ہے. اور پتہ اے لگا اس حدیث دے اندر میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عثمان دے شہید ہون دی خبر دیتی ہے. پتہ اے لگا عمر بھی شہید، عثمان بھی شہید، علی بھی شہید، طلحہ بھی شہید تے زبیر بھی شہید ہے. اے سارے پہاڑی دے کھلوتے نے. اور قرآن دے پروانے سنن ترمذی دے اندر جیڑی حدیث ہے اور اتھے الفاظ موجود نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد پھر کہہ لو صلی اللہ علیہ وسلم نے ایک مقام تے 10 عشرہ مبشرہ جنہاں میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت وچوں جنتی ہون دی بشارت سنائی ہے. 10 نبی دے صحابہ
عشرہ مبشرہ جنہاں وچوں ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، او میاں عبد الرحمن فی الجنہ۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں دسانوں اپنی زبان نبوت وچوں جنت دی بشارت سنائی۔ انہاں وچ میرا عثمان بھی، کہو رضی اللہ تعالی عنہ۔ پتہ لگا عثمان او خوش نصیب ہے او جنوں آقا علیہ السلام نے ایک باری نہیں یا دو مرتبہ نہیں، تین یا چار مرتبہ نہیں، بلکہ 11 مرتبہ جگہ دے پیر علیہ السلام نے جنتی ہون دی بشارت سنائی ہے۔ قرآن دے پروانے سنن ترمذی دے اندر میں پہلے دسے ہے وہ عثمان فی الجنہ دے الفاظ نے، اور اسی طرح نمبر 3 صحیح مسلم دی روایت دے اے دے راوی نے جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مدینے ایک باغ دے اندر سا، آقا علیہ السلام نے میری ڈیوٹی لگائی، فرمایا ابو موسیٰ دروازے تے چلا جا، باغ دا جیڑا گیٹ ہے اتھے چلا جا، اور آقا فرماندے نے ابو موسیٰ جیڑا اندر آئے میرے کولو پہلی اجازت لے لمی۔ تھوڑی دیر گزری، فرماندے نے میں دروازے تے چلا گیا، گیٹ تے چلا گیا، تھوڑی دیر گزر دیئے، ایک آن والا آیا، دروازے تے دستک دیتی، پوچھیا کون؟ کہنے لگے میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کہنے لگے اچھا ذرا رکو، ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ جلدی نال آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے۔ سونیا بار ابو بکر صدیق ہے، آقا فرماندے نے ابو موسیٰ اجازت دے دیو اور نال انہوں جنت دی بشارت بھی دے دیو۔ اجازت بھی مل گئی تے جنت دی بشارت بھی، بولو جنت دی بشارت بھی، جنت دی بشارت بھی مل گئی۔ تھوڑی دیر گزری، پھر ایک گیٹ تے آن والا آیا، آگے دستک دیتی، ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آدھے نے میں پوچھیا کون؟ اے میں عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ۔ عمر ذرا رک جاؤ، ٹھہر جاؤ، میں آقا کو لو اجازت لے آؤں۔ فرماندے نے میں پھر گیا، آقا سونیا بار عمر آیا، تے آقا فرماندے نے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ میرے عمر نو اگے آن دی اجازت بھی دے دیو تے جنت دی بشارت بھی، جنت دی بشارت بھی دے دیو۔ ہائے عمر آئے، تھوڑی دیر گزری، ایک آن والا آیا، ایک آن والا آیا، دروازے تے پہنچیا، جبریل آمنہ دے لال تے پہنچ گئے۔ سونیا اے جیڑا آیا ہے اے عام نہیں، ہائے تے دو پہلے جیڑے آئے وہ بھی عام نہیں۔ فرمایا سونیا محبوبہ اے تواڈا پیارا داماد عثمان رضی اللہ تعالی عنہ، تے سونیا محبوبہ انو اگے آن دی اجازت بھی دے دیو تے نال انو ایک آن والی مصیبت دے بارے بھی آگاہ کر دیا دے، اور نال صبر دی تلقین کر دیا دے۔ او قرآن دے او پروانے ہو، دروازے تے دستک ہوئی،
جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماندے نے میں پوچھیا کون ہے؟ آواز آئی میں عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ۔ اے عثمان ذرا رک جاؤ میں اجازت لے کے آؤں نا۔ جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آئے آگے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم دروازے دے عثمان آیا تے آقا علیہ السلام فرماندے نے اے ابو موسیٰ اشعری جاؤ میرے پیارے عثمان نو اندر آن دی اجازت دے دیو تے نالو نو آگاہ کر دیو اے عثمان تیرے تے مصیبتاں دے پہاڑ ٹوٹن گے، اے عثمان تیرے تے دکھ بڑے آن گے، بڑیاں مصیبتاں آن گیاں، اے عثمان تیرے تے مصیبتاں آن گیاں۔ فرمایا اے ابو موسیٰ میرے عثمان نو اندر آن دی اجازت بھی دے دیو تے نال انہاں نو مصیبت تو آگاہ بھی کر دیو تے تیسرے نمبر تے صبر دی تلقین بھی کر دے۔ اللہ اللہ اے جناب دروازہ کھولے آئے تے آندے نے عثمان اہلا و سہلا و مرحبا خوش آمدید جی آیا نو اے عثمان تینو جنتی ہون دی بشارت مبارک ہے۔ اور آمنہ دلال نے فرمایا میرے عثمان نو جنتی بشارت دے دیو تے نال انو ایک مصیبت دو آگاہ کر دیو۔ آندے نے عثمان تیرے تے مصیبتاں آن گیاں، دکھ آن گے، پریشانیاں آن گیاں تے میرے عثمان جی دو الفاظ سن دے نے تے آن دے نے اللہ المستعان اللہم صبرن اے اللہ جدو میرے تے مصیبت آئے تے اللہ مینوں صبر دا اللہ صبر دی توفیق دے دے وی۔ میرے بھائی میرے برادر پتہ لگا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ۔ ابو بکر بھی جنتی، میرا عمر بھی جنتی تے بولو میرا عثمان بھی، میرا عثمان بھی جنتی، علی بھی جنتی رضی اللہ تعالی عنہم۔ اور عثمان او عثمان جنہوں جگان دے پیر علیہ السلام بار بار جنت دی بشارت دے رہنے۔ اور میاں نمبر 4 چوتھی بشارت جیڑی ہے غور کر لو، میں صدقے تے قربان جاواں۔ ہجرت کر کے جدو آئے نا مدینے، مکہ چھڑ کے آئے تے مدینے دے اندر میٹھا پانی کوئی نہیں سوائے ایک کنویں دے، اور وہ کنواں یہودی دے قبضے دے اندر ہے۔ صحابہ نے شکایت کی تھی، آندے نے سونیا محبوبہ پانی پین نو ملدا نہیں، او اکو کنواں بیر روما اور یہودی دے قبضے اندر ہے، سونیا وہ پیسے بہتے لے لیندا ہے، پانی تھوڑا دیندا ہے، کوئی پانی دا انتظام کرو۔ ہائے ہائے او خدا دی قسمیں، کسے پیاسے نو پانی پلانا بہت بڑا اجر ہے، پانی دا انتظام کرنا بہت بڑا اجر ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اچھا جگہ دے پیر علیہ السلام انج بیٹھے نے مسجد اندر تے آقا فرماندے نے اے میرے ساتھیو پانی دی بڑی پرابلم ہے اور پانی دی بڑی تنگی ہے، تے کون ہے جیڑا ایک دن دا پانی یہودی کو لو اے خرید لوے؟ تے مجمع وچ میرا عثمان بیٹھا ہے
کہہ لو رضی اللہ تعالی عنہ۔ مجمع چ عثمان بیٹھے، جلدی نال کھڑے ہوئے، آقا ایدہ میں انتظام کرنا تے جگان دے پیر علیہ السلام فرمان دینے ہوئے ساتھیو جیڑا پانی دا انتظام کرے گا میں محمد دی جنت دا ضامنہ۔ یہ کوئی چھوٹا عمل ہے؟ اور کسے نو پانی پلانا، پانی دا انتظام کرنا، خدا دی قسمیں آمنہ دے لال نے انہوں جنت دی بشارت سنائی۔ آقا فرمان دینے میں او دی جنت دا ضامنہ۔ میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دوڑے دوڑے گئے جاگے یہودی نال گل بات کر دینے، آندے نے وہ یہودی آئیں جے کر ایک دن دا پانی سانوں دے دے۔ بڑی مشکل دے نال یہودی ایک دن دا پانی فروخت کرنتے رضامند ہویا۔ آندہ میں عثمان اینے پیسے لوانگا، اے جناب جننے مرضی لے لا، لیکن ایک دن دا پانی جیڑا او سانوں پرندی اجازت دیتی جائے، پیسے دے دیتے تے میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے نے تے آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اپنے ساتھیاں نو صحابہ نو اعلان کر دے ہو میں پانی ایک دن دا خرید کے وقف کر دیتا ہے تے سونیا محبوبہ انہاں نو کہہ دیو اپنی واری تے پانی پر لیا کرن، اینا پر لیا کرن تاکہ دوسرے دن ضرورت ہی نہ پوے۔ اور میرے بھائی میرے برادر کلے اہل ایمان واسطے نہیں، کلے مسلمانہ واسطے نہیں، کلے صحابہ واسطے نہیں، فرمایا سونیا اعلان کر دیو جیڑا بھی آئے پمیں یہودی آئے تے پمیں مسلمان آئے، جیڑا بھی یہ فری پانی پر کے لے جائے۔ سبحان اللہ سبحان۔ ان جدن سے آبادی واری ادن پانی پریا، اگلے دن ضرورت محسوس نہ ہوئی تے یہودی اگلے دن جا کے بیٹھا کوئی آیا ہی نہیں، اور جنہاں نو فریدہ لبے ملک کون لین جائے، کوئی نہیں آیا۔ اگلا دن پھر میرے عثمان دی واری، اہل ایمان دی باری، اہل ایمان نے پھر پانی بھریا، اگلا دن آیا یہودی پھر خالی بیٹھا، اور یہودی نے پھر جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی طرف پیغام بھیجیا، عثمان انج کر یار مکمل ہی خرید لا، مکمل ہی کنواں خرید لا۔ میرے پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آئے، آکے آندے نے یہودیہ کنے لینے ہی اینے دے دے، مکمل 20,000 درم، 20,000 درم۔ میرے پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کلے نے اے 20,000 روپیہ انہوں دیتا اور ایک کنواں خرید کے تے مسلمانہ واسطے وقف کر دیتا، اور فرمایا سونیا اعلان کر دیو ایتھے ان جیڑا بھی آئے جدوں بھی آئے جدوں دل کرے اور وہ پانی بھر کے لے جائے۔ اور الحمدللہ وہ آج بھی کنواں چل رہے ہیں۔ دعا کرو اللہ سب نو اپنے گھر دی زیارت نصیب فرما۔ بیر روما بیر عثمان آج بھی وہ کنواں اسی طرح پانی دے رہے ہیں، اور اس پانی دے ذریعے سعودی حکومت جیڑی ہے انہاں وہ باغ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا جیڑا باغ ہے انہوں اس پانی نال سیراب کیتا جاندہ ہے، اور پھر وہ جتنی آمدن ہے آج بھی وہ پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا وہ صدقہ جاریہ جتنی آمد
اور جتنی آمدن باغ دی وہ ساری غریباں مسکیناں اور انہاں واسطے تقسیم کر دیتی جاندی ہے، اور رہندی دنیا تک جب تک ایک کنواں رہے گا میرے پیارے عثمان نو برابر دا اجر و ثواب ملتا رہے گا۔ تو جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ دی جماعت، اور جیڑا پانی دا انتظام کرے گا میں محمد دی جنت دا ضامنہ۔ پتہ لگا 4 مرتبہ میرے مصطفیٰ نے جنت دی ضمانت دے دیتی ہے، اور 5ویں نمبر تے نوٹ کر لو مسجد نبوی، اللہ صاحب وہ دی زیارت نصیب فرما۔ مسجد نبوی ہے جگہ تھوڑی ہے، نمازی بہتے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے نال ہی مکان یہودی دا او دے نال گل بات کیتی بھی اسی اے پلاٹ خرید کے تے مسجد وسیع کرنا چاہنے ہیں تے سانو ایک قیمتاً پلاٹ دے دے۔ وہ کہن لگا جناب خرید لو، لے لو، کنے پیسے لیں گا؟ کہن لگا 35,000۔ کنے؟ بولو 35,000۔ آقا علیہ السلام منبر تے تشریف لے آئے تے جگاں دے پیر میرے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، منبر تے تشریف لے آئے نے۔ آقا علیہ السلام فرماندے نے او ساتھیو تانوں پتہ ہے مسجد جیڑی ہے چھوٹی ہے، نمازی زیادہ نے، تعداد دن بدن بڑھتی جا رہی ہے، یہودی دا پلاٹ ہے، اے دے نال میں گل بات کر لئی ہے تے لے آؤ چندہ لے آؤ فنڈ لے آؤ تاکہ مسجد جیڑی انہوں توسیع کیتا جائے، مسجد نو اگے بڑھایا جائے، اے پلاٹ خرید کے مسجد دین وچ شامل کر دیتا جائے۔ ساتھی بیٹھے نے، صحابی بیٹھے نے تے اس مجمع وچ میرا عثمان بھی بیٹھا ہے، کہہ لو رضی اللہ تعالی عنہ، میرا عثمان بھی بیٹھا ہے۔ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت جیڑا بندہ مسجد واسطے اے پلاٹ خرید کے دے گا یا اے دے وچ حصہ ملائے گا، چندہ ملائے گا، فرمایا میں محمد دی جنت دا ضامن، میں او دی جنت دا ضامن۔ تے پیارے عثمان بیٹھے نے رضی اللہ تعالیٰ عنہ، آندے نے اے سونیا محبوبہ اے یہودی کنے پیسے مانگ دے؟ آقا فرماندے نے پیارے عثمان اے 35,000 روپیہ مانگ دے، 35,000 درہم۔ اچھا جلدی نال گئے تے جا کے او یہودی دا دروازہ کھٹکھٹایا، وہ کنے پیسے لے نہیں؟ اے 35,000۔ میرے پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ گھر گئے نے، جا کے 35,000 روپیہ لے آندہ تے لیا کے یہودی نو پکڑا دیندے نے، آندے نے اے پلاٹ جیڑا اے ہن مسجد ہے تے اے پیسے لے لا، انہوں پیسے دے دے۔ آئے آقا مسجد اندر تشریف فرمانے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے عثمان کی بنیا؟ تے میرے پیارے عثمان آندے نے سونیا جیڑا خرید کے وقف کرے او دی جنت دے تسی ضامن ہو۔ آقا فرماندے نے نام یا عثمان میں او دی جنت دا ضامن ہاں۔ تے پیارے عثمان آندے نے سونیا میں پیسے یہودی نو دے آیا، اے پلاٹ 2-4 دنہ دی اندر او خالی کر دے گا، تے سونیا اے پلاٹ میں خرید کے مسجد واسطے وقف کر دیتا ہے۔
تے کیوں نہ آقا علیہ السلام انہوں بار بار جنتی ہون دی بشارت دے. اور قرآن اعلان کر رہے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. انہاں مال تے جان دے عوض وچ انہاں نال رب نے سودا کر لیا ہے. اور سودا جنت دا. کادا سودا؟ جنت دا. نمبر 6 غزوہ تبوک. غزوہ تبوک دی تیاری ہو رہی ہے، فصلاں تیار نہیں، فصل کچی ہے. تے جگاں دے پیر علیہ السلام انج ممبر تے تشریف لے آوندے نے. آقا فرماندے نے اے ساتھیو جنگ تبوک واسطے مال دی لوڑ ہے، سواریاں دی لوڑ ہے، پیسیاں دی لوڑ ہے. تے لے آؤ، چندہ دیو، تعاون کرو. صحابہ پریشان کیونکہ فصل تے تیار نہیں ہوئی، فصل کچی. ہائے آقا علیہ السلام نے پھر اعلان کیتا. صحابہ پھر بیٹھے تے جگاں دے پیر علیہ السلام تیسری مرتبہ اعلان کر دینے. آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت جیڑا جنگ تبوک واسطے تعاون کرے گا میں محمد دی جنت دا ضامن صلی اللہ علیہ وسلم. پیارے عثمان کھڑے ہوئے، 1000 اشرفیاں لے آ کے تے جگاں دے پیر علیہ السلام دی خدمت اندر پیش کر دیندے نے. آقا علیہ السلام فرماندے نے عثمان یار سواریاں دی بھی لوڑ ہے. کی آکھیا؟ سواریاں دی لوڑ. اچھا آقا فرماندے نے پیارے عثمان سواریاں دی لوڑ ہے تے میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اعلان کر دینے آندے نے سونیا محبوبہ میں عثمان دی طرفوں 100 اونٹ لکھ لو. کیا کیا؟ 100 اونٹ. اسی تے مسیتے 100 روپیہ نہیں نہ دیں دے. 100 اونٹ. ہائے ہائے چوٹی دے. تے آقا فرماندے نے او پیار ہے نا، پیار دیاں گلاں نے، محبت ہے. آقا فرماندے نے اے عثمان بندے بہتے نے سواریاں تھوڑیاں نے. اے عثمان ہور سواریاں دی لوڑ ہے تے میرے پیارے عثمان دے نے سونیاں 100 اونٹ ہور لکھ لو. آقا فرماندے نے اے عثمان بندے اجے بھی زیادہ نے، مجاہد اجے بھی زیادہ نے، سواریاں تھوڑیاں نے. اچھا سونیاں پھر 100 ہور لکھ لو. کنے ہو گئے؟ 300. کنے؟ 300. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے آقا بار بار سوال کر رہے نے تے عثمان مال لٹائی جا رہے. آقا فرماندے نے اے عثمان یار سواریاں اجے بھی تھوڑیاں نے، بندے زیادہ نے، اور درلا مار. تے آندہ سونیا 300 پہلا تے 300 اور لکھ لو. 300 پہلا 300 اور لکھ لو. کنے ہو گئے؟ بولو کنے ہو گئے؟ 600. تے آقا پھر سوال کر دینے. آقا فرماندے نے یار عثمان
تھوڑا جا ترلا ہور مار، اے عثمان تھوڑی جی کوشش اور کر، تے میرے پیارے عثمان آندے نے سونیا اجے تھوڑے نے؟ ہاں عثمان فرمایا سونیا 300 اور لکھ لو۔ 300 اور کنے ہو گئے؟ 900 اونٹ بناؤ ہاں قطار ایتھوں، کتھے جائے گی؟ 900 اونٹ میرے پیارے عثمان، کلے عثمان نے جنگ تبوک واسطے پیش کر دیتا، تے نال 70 گھوڑے، 70 گھوڑے، او پتہ لگا 1000 سواری میرا کلا عثمان جنگ تبوک واسطے پیش کر رہا ہے۔ 1000 اشرفیاں نے انج جگاں دے پیر علیہ السلام دے ہاتھ تے رکھیاں۔ حدیث پاک دے لفظ نے، میں اپنے کولو بات نہیں کر رہا، سنن ترمذی دی روایت، جگاں دے پیر علیہ السلام اس مال نو اشرفیاں نو او کدی سجے ہاتھ تے رکھ دینے، کدی کھبے تے رکھ دینے، کدی سجے تے رکھ دینے، کدی کھبے تے رکھ دینے، کدی سجے تے رکھ دینے، تے نالاں دینے اے اللہ میں عثمان تے راضیاں تے تو بھی راضی ہو جا۔ تے جگاں دے پیر فرمان دینے ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم، اے میرے پیارے عثمان آج تو بعد اگر تو کوئی نیکی نہ بھی کرے گا اللہ تیرے تے راضی ہو گیا ہی اور تو جنت دا حقدار بن گیا۔ میرے ویر میرے برادر آ دیکھ لا او میاں جنگ تبوک تے بھی جگاں دے پیر علیہ السلام نے پیارے عثمان نو جنت دی بشارت سنائی۔ نمبر 7 اسی طرح جناب طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ او بیان کر دینے، سنن ابن ماجہ دی روایت فرماندے نے لِكُلِّ نَبِيٍّ رَفِيقٌ فِي الْجَنَّةِ وَالرَّفِيقِ فِيهِ مَعَ عثمان۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا او لوگو لِكُلِّ نَبِيٍّ رَفِيقٌ، ہر نبی دا کوئی نہ کوئی ساتھی ہوندا ہے۔ رفیق میں نا ساتھی، رفیق میں نا دوست، ساتھی۔ فرمایا لِكُلِّ نَبِيٍّ رَفِيقٌ فِي الْجَنَّةِ، ہر نبی دا جنت اندر کوئی نہ کوئی رفیق ہوئے گا، ساتھی ہوئے گا۔ تے آقا فرماندے نے وَالرَّفِيقِ فِيهِ مَعَ عثمان، جگاں دے پیر فرماندے نے کہ جنت اندر میرا رفیق ہوئے گا تے پیارا عثمان ہوئے گا، جنت اندر میرا ساتھی ہوئے گا تے پیارا عثمان ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ۔ نمبر 8 اور اے بھی حدیث پاک دے الفاظ نے مینو یاد آیا، جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمان دینے کہ ایک دفعہ نا آقا علیہ السلام دی مجلس اندر کچھ صحابہ موجود نے، ہائے ہائے، تے انہاں ساتھیاں وچ ابو بکر بھی ہے کہو رضی اللہ تعالی عنہ، عمر رضی اللہ تعالی عنہ، اور عثمان ہے، علی، طلحہ، زبیر، عبد الرحمن بن عوف اور سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہم، اے موجود نے ایک مجلس اندر۔ تے آقا علیہ السلام فرماندے نے، اور وہ حدیث دے الفاظ بھی ہے نا، آقا علیہ السلام فرماندے نے کہ جدے نال جنوں زیادہ محبت ہوئے گی کل قیامت والے دن او دے نال کھلوتا ہوئے گا، او دے نال کھلوتا ہوئے گا۔
تے آقا فرماندے نے اے میرے ساتھیو، اے میرے صحابہ دی جماعت، کل قیامت والے دن جیدے نال جیدی محبت زیادہ ہوئے گی او دے نال ہی کھلوتا ہوئے گا۔ تو جناب جابر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آندے نے میں دیکھیا کہ آقا علیہ السلام نکلے مجلس چو آئے سیڑ تے آگے تے آقا عثمان نال کھلو گئے۔ کی دے نال؟ بولو یار کی دے نال؟ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ، آقا عثمان نال کھلو گئے تے جگاں دے پیر علیہ السلام نے عثمان دا ہاتھ پکڑ کے تے آقا فرماندے نے انت ولی فی الدنیا و انت فی الاخرہ، اے میرے صحابہ دی جماعت جویں عثمان میرا دنیا اتے دوست ہے، اسی طرح کل قیامت والے دن بھی میرا دوست ہوئے گا۔ اے مستدرک حاکم دی روایت ہے میرے بھائی میرے برادر۔ اسی طرح نمبر 9 ایک نبی دا صحابی ہے وہ بیان کردہ آدھا ہے کہ آقا علیہ السلام کھلوتے نے تے کسے سوال کیتا، کہن لگے ہے محمد صلی اللہ علیہ وسلم سانو کوئی جنتی وکھاؤ، جنتی ویکھنا چاہنے ہیں، جنتی کون ہے؟ تے جگان دے پیر علیہ السلام فرماندے نے ابو بکر فی الجنہ، ابو بکر بھی کھلوتا ہے۔ آقا فرماندے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و نبی فی الجنہ۔ او جنتی ویکھنا چاہنا ہے اے میرے ابو بکر نو ویکھ لے، میرے عمر نو ویکھ لے تے میرے عثمان نو ویکھ لے رضی اللہ تعالیٰ عنہ۔ او پروانیو گل میں مکدی مقامہ نمبر 10 اور یہ بھی حدیث دے الفاظ نے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان کر دینے کہ ایک آدمی آیا جگان دے پیر علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا، صحابی آیا آقا دی خدمت اندر حاضر ہویا، انہیں مسئلہ مسائل پوچھنا ہے تے جگان دے پیر علیہ السلام نال مصافہ کردہ اور مصافہ کیتا ہے۔ آقا علیہ السلام نے اپنے اس ساتھی دا صحابی دا اجے ہاتھ پکڑیا ہویا ہے اور ادھروں جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے ہوندے نے تے آقا فرماندے نے اوے صحابیا اوے ساتھیا اگر دنیا اتے کسے نو جنتی ویکھنا ہے تے میرے پیارے عثمان نو ویکھ لے رضی اللہ تعالیٰ عنہ۔ اے طبرانی دی روایت ہے اور اسی طرح قرآن دیو پروانیوں آخری وقت میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو شہید کر دیتا جاندہ ہے، شہادت تو پہلے حدیث دے الفاظ نے ان عثمان ابن عفان آتکا شرین مملوکن ودا بسراویلا فشدہا علیہ ولم یلبسہا فی جاہلیت ولا اسلام وقال انی رائیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم البارحۃ فی المنام ورائیت ابا بکر و عمر رضی اللہ عنہما وانہم قالوا لی اصبر فانکا تفتر عندنا۔ جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ آج جمعہ دا دن تے اپنی بیوی نائلہ نو آندے نے نہیں گرما والی ہے، ہائے تھوڑی دیر واسطے جو اونگ آ جاندی ہے خواب اندر کی ویندے نے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، البارحۃ فی المنام حدیث دے الفاظ نے ایک تاکی ہے الماری ہے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں خواب اندر ویکھیا الماری کھلی، آقا علیہ السلام تشریف لے آئے،
تے نال ابو بکر صدیق ہے، نال عمر بن خطاب رضی اللہ تعالی آئے تے آ کے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نا سوال کر دے نے اور آقا فرماندے نے عثمان اج روزہ رکھیا ہی؟ ہائے روزہ رکھیا ہی؟ نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے آقا فرماندے نے اے عثمان ادھرو جناب ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ، آقا علیہ السلام دے دائیں ہاتھ وچ ابو بکر صدیق دا ہاتھ ہے، بائیں ہاتھ اندر عمر دا ہاتھ ہے، انج الماری چو یہ تاکی کھلی آئے تے عثمان آندے نے مینوں صبر دی تلقین کی دی تے نال آندے نے عثمان روزہ رکھیا ہی؟ میں آکھیا نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا روزہ رکھیا۔ تے آقا فرماندے نے اے عثمان تفتے روئے دانا آج روزہ تو ساڈے نال افطار کرنا، روزہ ساڈے نال افطار کرنا۔ اور ایتھے ایک سوال ہے، عموماً ساڈے بعض علماء نا ایتھے ایک غلطی کر جاندے نے، اور وہ غلطی ہے بیان کرن لگیا کہ آمنہ دے لال دا بھی روزہ ہے، ابو بکر صدیق دا بھی روزہ ہے، عمر دا بھی روزہ ہے۔ اس واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عثمان تفترو ان دانا اج کٹھیاں روزہ افطار کرنا ہے۔ حالانکہ جنت وچ روزہ بولو او بولو تو صحیح، جنت چ روزہ نہیں ہوندا، جنت چ روزہ نہیں۔ اور ابو بکر عمر وہ پہلے دنیا تو چلے گئے، آقا پہلے تشریف لے گئے، انہیں جنت جو آئے خواب دی حالت اندر، لیکن نہ تے مصطفیٰ دا روزہ ہے، نہ ابو بکر صدیق دا روزہ ہے، نہ عمر دا روزہ ہے۔ اور اے الفاظ تفتے روئن دانا گویا کہ آج کٹھیاں بہ کے، کٹھیاں تو مراد کہ تیرا روزہ آج جیڑی افطاری تو ساڈے نال کرنی ہے، افطاری ساڈے ایتھے بھی ہے نا، بعض دفعہ بندے نے روزہ نہیں رکھیا ہوندا لیکن کسے دوست دی افطاری کروا دیندا ہے۔ اسی طرح جنت اندر روزہ، جے جنت اندر بھی جا کے روزہ ہی رکھنا، مشقتیں ہی اٹھانی ہیں تے پھر دنیا تے روزے رکھن دا کی فائدہ؟ اس واسطے جنت اندر روزہ نہیں۔ تو قرآن دے پروانے ہو انہاں الفاظ تے میں اتفاق کرنا، دعا کرنا اللہ مینوں تانوں قرآن حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ اور میں قرآن و حدیث دے وچوں تہاڈی خدمت اندر ثابت کر دیتا ہے کہ جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک بار یا دو بار یا چار بار نہیں بلکہ کم و پیش 11 مرتبہ جنتی ہون دی بشارت سنائی، جبکہ کسے صحابی نو اتنی مرتبہ میرے پیغمبر نے جنتی ہون دی بشارت نہیں سنائی۔ دعا کرو اللہ سانو قرآن حدیث دی عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔